سنا گا. آئیے ذرا چند واقعات قرآن و حدیث کی روشنی کے اندر بیان کرنا چاہنا. اللہ اکبر اللہ. آج دا نام نہاد مسلمان ہے. اللہ دے گلے شکرے کرنا نظر آندے. اللہ میری نہ دعا نہیں سندا, اللہ میری نہ پکارا نہیں سندا. ایتھے دے اللہ اللہ مشرکاں دی نہیں موڑدا. او جڑا رب جانوراں دی سن دے, جڑا رب اللہ پیاندیاں دی سن دے, جڑا رب خندیراں دی سن دے. اج دا مسلمان تو تے اشرف المخلوقات ہے. اللہ دے گلے شکرے کرن تو بعد نہیں آندا. جدے بارے اللہ فرماندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ فرماندے نے میں جانوراں نو بنایا کون کہہ کے بنایا, میں سمندراں نو بنایا کون کہہ کے بنایا, میں ندی نالیاں نو بنایا کون کہہ کے بنایا, آسماناں نو بنایا زمیناں نو بنایا کون کہہ کے بنایا. پر مسلمانوں جدوں تیری واری آئی ہے, جدوں تینوں بنان دیاں واریاں گائیاں نے, اللہ فرماندے نے میں تینوں اپنے سونے سونے ہتھاں دے نال گن کے بنایا. سبحان اللہ, اللہ اکبر اللہ. آئیے ذرا غور کیجئے, آخری واقعہ بیان کرا میرا سلام ہے. اللہ اکبر اللہ. حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ ایج کر کے جدو مکہ فتح ہو گیا, مسلمانوں ایج کر کے کافر بھج گئے نے میدان چھڑ کے. اللہ اکبر اللہ. اکرمہ بن نبی جہل بڑا بڑا مشرک, کلمہ نہیں پڑھیا, باپ بھی مشرک بیٹا بھی مشرک, ایج کر کے جا رہے نے کشتی اندر سوار ہوئے نے. جا کے جدوں درمیان آیا کشتی بہر دے اندر پھنس گئی ہے. سارے مشرک بڑے پریشان ہو گئے نے. ہر بندہ اپنے اپنے معبود نو پکارے ہے. کوئی آندا لات میری مدد کر دے, کوئی آندا منات میری مدد کر دے, کوئی آندا عزا میری پکار سن لے. اللہ اکرمہ ویندا لوکاں دے منہ وال, ہر کوئی اپنے معبود نو پکاردا پے. میں کنوں پکارا, میں کنوں پکارا. اچانک سوچ دیا تو ربا دا میرے انتخاب ہویا. میں لات نو آنا, لات میری مدد کر, منات میری پکار سن لے. ایج کر کے بار بار پکارتا جا رہا ہاں. اللہ اکبر اللہ. تھوڑی دیر گزری ہو, چٹو ہلان والا کشتی چلان والا بندہ انہیں میرے کندھے تے ہاتھ رکھیا. آکھیا اکرمہ ایسے وقت نہ لات کام آندا ہے, نہ منات کام آندا ہے, نہ عزا کام آندا ہے. ایسے وقت اندر اگر کام آندا ہے تو محمد دا پروردگار کام آندا ہے. ایسے وقت اندر کون کام آندا ہے؟ کچھ بولو. اللہ دے گلے شکے کرتا نہیں رسدا. اللہ اکبر اللہ. او اکرمہ جن نے کلمہ نہیں پڑھیا, انہیں آکھیا اگر اتھے کام نہیں آنا پھر ساڈا محمد نال جھگڑا کیے, روڑا کیے. جائیے جا کے کلمہ پڑھ کے ان دے مرید بن جائیے. اللہ اکبر اللہ. آئیے ذرا غور کیجئے. وہ در چھڑ کے رب دے در برے گا, در چھڑ کے رب دے در برے گا. کسی اور دے در تے جائیے کیوں, جدوں سب دیاں پوریاں رب کر دے, جدوں سب دیاں پوریاں رب کر دے. وہ در در دے کنڈے کھڑے کائیے کیوں, ایک اس دی ذات لسانی ہے, ایک اس دی ذات لسانی ہے. باقی ساری دنیا فانی ہے, جدوں خالق مالک اللہ ہے, جدوں مشکل کشا بھی اللہ ہے, جدوں حاجت روا بھی اللہ ہے. وہ در در دے کنڈے کھڑے کائیے کیوں. اللہ اکبر اللہ. آئیے ذرا غور کیجئے. حضرت سلیمان نبی کا نام سنیا ہوئے گا. اللہ دا بڑا برگزیدہ نبی ہے. اللہ جانوراں تے حکومت کرنے والا,
سلیمان نبی ہے جانوراں دی بولی جانن والا اپنی قوم والیاں نو جمع کیتا ہے اپنی قوم والیاں نو جمع کر کے فرماندے نے آئیے ذرا اللہ کو دعا کریے بارش دی دعا اللہ اکبر اللہ جا رہے نے رستے دے اندر کیڑیاں دا گھر آیا کیڑیاں دا اللہ کیڑیاں دی کھٹے ایک جگہ تے ساریاں کیڑیاں باہر نکل کے بیٹھیاں نے حضرت سلیمان دا لشکر ویکھیا مسلمانوں کیڑی دا کیدا نوٹ کرنا کیڑی دا کیدا نوٹ کرنا اللہ اکبر اللہ جدو حضرت سلیمان دا لشکر ویکھیا تے کیڑی دوسریاں کیڑیاں نو کہندی ہے اے کیڑیوں سلیمان دا لشکر آ گیا جے کدے لا سوری دے وچ لا علمی دے وچ تانوں اپنے پیراں دے تھلے مسلی نہ دے جلدی جلدی اپنی بلاں دے اندر چلیاں جاؤ اللہ اکبر اللہ او مسلمانوں کیڑی جان دیئے اللہ اکبر اللہ کیڑی جان دیئے نہ کوئی جن غیب جان دے نہ کوئی انسان غیب جان دے نہ کوئی نبی غیب جان دے کیڑی دا عقید ہے غیب جانن والا کون ہے غیرت نال بول کون ہے غیب جانن والا کون ہے کوئی کیڑی سکھا رہی ہے کیڑی اللہ اکبر اللہ آج دا مسلمان ڈرتا پھردا ہے ادھر درخت کولوں کچھ نہ ہو جاوے فلان جگہ تے جاواں گا لات ٹوٹ جائے گی فلاں ہو جائے گا یہ ہو جائے گا ہائے کیڑی پیغام دے رہی ہے رب کعبہ دی قسم غیب جانن والا کون ہے اللہ اللہ ہی مرادہ سنن والا اللہ ہی پکارا سنن والا اللہ ہی دھیاں پتر دین والا اللہ دی بارگاہ دے اندر دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ تبارک و تعالی سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.